اللہ پاک دے کو ولی نے حضرت خلید ایک دفعہ اپنے گھر دے اندر قیام دی حالت اندر کھڑے تے قرآن دی تلاوت پہ کر دینے قرآن پڑھدے ہاں جس ویلے قرآن دے اس مقام تے پہنچے نا کل نفس ذائقۃ الموت انما توفون اجورکم یوم القیامہ یہ مقام تے پہنچے تے بار بار پڑھی جانے بار بار پڑھتے جا رہے تے روئی جا رہے نے یار تے اللہ دے نیک بندے موت دا پیغام سنن تے ڈر جان والے کسے دی وفات ویکھن تے رو رو کے اپنی موت نو یاد کرن والے میں تے تو اپنی موت پلا بیٹھے ہاں ایک قیام دی حالت اندر کھڑے تے روئی جاندے پڑھی جا رہے نے کل نفس ذائقۃ الموت اینا دی آواز سن کے اللہ پاک دی مخلوق جو جن ڈر گئے چار جن ہلاک ہو گئے اس مقام تے رک کے بار بار پڑھ دے رہے گھر والیاں چو کسی نے آواز دیتی حضرت صاحب بس کر دے ہو نہ بار بار آیت پڑھی جاؤ چار جن ہلاک ہو گئے نے یار جن بھی تے اللہ پاک دی مخلوق ہے وہ لفظ موت سننتے موت آ جائے لفظ موت سننتے رب کھلو ڈر جائے لفظ موت سننتے کمب جائے تو اپنے ہتھی جنازے اٹھا رہے آئے اپنے ہتھی دفنا رہے آئے اپنے ہتھی کندے دیتی جا رہے آئے اپنے ہتھاں دے نال غسل دیتی جا رہے آئے اپنے ہتھاں دے نال قبر اندر اتاری جا رہے آئے انہاں تے کھڑے ہو کے اپنے ہتھاں دے نال انہاں واسطے مغفرت دی دعاواں پیا کرنا ہے پھر مینوں تے تینوں موت کیوں بھول گئی ہے اللہ دا قرآن تے بار بار موت یاد کروا رہا ہے فرمایا کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور موت آ جانے دے بعد بس نہیں او موت نہ منگ بیا جے اگر موت منگو تے سوال کرے جے اللہ موت میں تے نیک موت میں اگر جے حالت والی موت آ گئے تے جنہیں دنیا اندر پریشانیاں سی قبر اندر بھی پریشان میدان معاشر اندر بھی پریشان میدان معاشر تو اگے بھی پریشان ہے جے نیک موت آ گئی تے سن لو پھر موجہ ہی موجہ نے آمینہ دلال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ایک پاسے میرے سونے نبی نے اپنی بات جو ارشاد فرمایا دوسرے پاسے اپنی مثال رکھی ہے نا دنیا اندر کوئی بندہ کام کار کرے لوگ باتاں کر دینے بندہ کامیاب ہو گیا ہے انہیں ٹریکٹر للیتے کامیاب ہو گیا انہیں گڈی بنا لیتے کامیاب ہو گیا اس بندے دی دکان چل گئی تے کامیاب ہو گیا انہیں کارخانہ بنا لیتے کامیاب ہو گیا یار تے میریاں تیریاں نظر اندر کامیابی ہے پر جس پیغمبر دا کلمہ پڑھے آئے سونے نبی پاک دیا نظر اندر کامیاب تیرا بندہ ہے فرمایا فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور سونے نبی پاک دیا نظر اندر تے کامیاب او بندہ ہے تیرا جہنم تو بچا لیا گیا تے جنت اندر داخل کر دیتا گیا یا رسول تے کامیابی ایسی میں تے تو دنیا نو کامیابی سمجھ بیٹھے آمینہ دلال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے میرے نبی دے کولے کانو والا بندہ
آیا آگے آندا اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے مینوں کلمہ پڑھاؤ تے دار اسلام اندر داخل کر لو. میرے نبی نے کلمہ پڑھا دیتا ہے. انہیں کلمہ پڑھیا میرے سونے نبی نے ارشاد فرمایا دن رات اندر 5 نمازاں اللہ پاک نے فرض کر دتیاں نے. تیری زندگی اندر رمضان المبارک دا مہینہ آ جائے تے روزے بھی رکھنے نے. میرے پیغمبر فرماندے اللہ مال دے وے تے بیت اللہ دا حج بھی کرنا ہے. دین دیاں خاص خاص باتاں میرے پیغمبر نے دس دتیاں. اے بندہ آندا اللہ دے نبی جی مینوں جلدی بڑی اجازت دے دیو نا. سونے نبی نے اجازت دے دیتی. اے جلدی نال مسجد تو باہر آ گیا اپنی سواری تے سوار ہویا. انہیں اونٹنی نو دوڑا دیتا. انہیں اونٹنی دوڑ دی جا رہی ہے. مسجد تو تھوڑا جا دور گئی تے ٹھڈا لگا سواری تو گر گیا. نبی پاک دا صحابی گر گیا. ایندا من کا ٹوٹ گیا اٹھ نہ سکیا. صحابہ نے دسیا اللہ دے پاک پیغمبر جی او تہاڈا صحابی ڈگا پیا ہے جنے ہنے کلمہ پڑھیا تے دار اسلام اندر داخل ہویا ہے. میرے آقا تشریف لے کے گئے. سونے نبی نے دا سر اٹھا لیا اپنی گود اندر رکھ لیا. میرے نبی دی پیشانی تے بوسہ دے رہے نے نال آ فرما رہے نے وان والیا ٹائم تے بڑا تھوڑا لے کے آیا سا جنت اندر بڑی جلدی چلا گیا ہے. آخری وقت زبان تے لا الہ الا اللہ جائے. میرے پیغمبر فرما دے داخل الجنہ اللہ پاک نو جنت اندر داخل فرما دین دے. ادھر ایک بندے نے صدقہ کیتا ہے ادھر موت آ گئی ہے. میرے پیغمبر فرما دے داخل الجنہ اس بندے نو جنت اندر داخل کر دیتا جائے گا. انج دے اعمال کرو نا ادھر موت آئے ادھر جنت دا پیغام آ جائے. اگر جے حالت والی موت مر گئے تے نیکیاں نمازاں دا کوئی فائدہ نہیں ہوئے گا. آمینہ دلال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم جہاد پہ کر دینے. میرے نبی پاک دے نال ایک مسلمان بھی جہاد پہ کر دائے. اے مسلمان باقیاں دے نالوں بڑھ کے اگے کافران دے نال پہ لڑ دائے. میرے پیغمبر فرمان دے میرے صحابہ ان قریب بندہ جہنم اندر داخل کر دیتا جائے گا. صحابہ دے اللہ دے پیغمبر دی وجہ کیے ہے تے بندہ مسلمان ہے پر جہنم اندر داخل کیویں کر دیتا جائے گا. میرے آقا فرمان دے انہیں جبریل دس کے چلے گئے نے. ایک نبی پاک دا صحابی اس بندے تے پیچھے پیچھے چلنا شروع کر دیتا. اے جڑے تلوار اٹھا کے لڑدا ہے سائڈ پہ کھڑا ہو کے دیکھی جا رہا ہے. اے جدو رک جائے تے دیکھدا ہے اے جدو بہ گیا تے دیکھی جا رہا ہے. کافراں دے نال لڑدیاں جسم تے اینے کو زخم آ گئے اے تکلیف برداشت نہ کر سکیا. تلوار دی جڑی موٹے زمین تے رکھی تلوار دی نوک اوپر کر کے اپنا پیٹ رکھا تے خود کشی کر کے مر گیا. تے جڑا ویکھن والا نبی پاک دا صحابی سی اینے آواز بلند کر کے شروع کر دیتا بولنا آندا صدق رسول اللہ. اللہ دے پیغمبر جی تسی سچ فرمایا ہے. او مسلمان تے جہاد کردا پیا سی لیکن تکلیف برداشت نہیں ہوئی آخری وقت ہویا تے خود کشی کر کے مر گیا جہنم دا بالن بن گیا.